تے صحابی عرض کردے نے والل جہاد اللہ دے پیارے حبیب علیہ السلام باقی دن اندر باقی رات اندر باقی مہینے اندر باقی ہفتے اندر اللہ دی راہ دے اندر جہاد کریے تے اللہ دی راہ دے اندر کیتا ہویا جہاد ایس عشرے دے عمل تو افضل ہوئے گا. آپ ارشاد فرماندے نے والل جہاد فی سبیل اللہ باقی دن اندر کیتا ہویا رب دی راہ دے اندر جہاد او بھی ایس عشرے دے نیک اعمال دے اجر و ثواب نو نہیں جے پہنچ سکدا. فرمایا باقی دنوں دا جہاد تے اینا دنوں دا نیک عمل. حدیث صحیح بخاری دی. فرمایا باقی دنوں دا جہاد اینا دنوں دے نیک عمل دے ثواب نو پہنچ سکدا. کنی عظمت ہے کنا مقام ہے مگر سانو پتہ ہی نہیں. اساں اپنے طور تے بنا لیا ہے رمضان المبارک دا آخری جمعہ اے جی جمعۃ الوداع ہے اور آخری جمعے مسجداں وچ جگہ نہیں ملتی. خطبات جمعہ دے اندر الحمدللہ بڑی کثرت نال لوگ ہوندے نے. دعا کرو جس طرح جمعۃ الوداع اندر ہوندے نے اللہ تعالیٰ سارا سال آن دی توفیق عطا فرمائے. حالاں دی فضیلت رمضان دے آخری جمعے دی فضیلت نہ رب دے قرآن اندر ہے نہ نبی پاک دی حدیث اندر ہے. اور جمعۃ الوداع دا نام بھی اساں آپ ہی رکھیا ہے, قرآن و حدیث اندر ہے نام نہیں. مگر اے جمعہ ذوالحجہ دے پہلے عشرے دا جمعہ سال دے سارے جمعیاں تو افضل ہے, سارے جمعیاں تو اعلی ہے. جیڑا اجر تے ثواب رب نے اج عطا کرنا ہے سال دے کسے جمعے دا اللہ اجر تے ثواب عطا نہیں جے کردا. امام کائنات علیہ السلام ارشاد فرماندے نے اور باقی دنوں دا کیتا ہویا نیک عمل اینا دنوں دے نیک عمل دے اجر نو نہیں پہنچ سکدا حتیٰ کہ رب دی راہ دے اندر کیتا ہویا جہاد ایس عشرے دے نیک اعمال دے اجر تک نہیں جے پہنچدا. اللہ سرور کائنات فرماندے نے مگر او بندہ اللہ رجل خرج بمالہ و نفسہ یخاطر فلم یرجع بشیء. ہاں او بندہ جڑا اپنا مال لے کے نکلے ہے اپنی جان لے کے نکلے ہے رب دی راہ دے اندر لڑدا پیا قتال کردا پیا اللہ دی رضا واسطے جہاد کر رہے ہے اللہ دے کلمے نو بلند کرنے واسطے رب دی راہ دے اندر قتال کردا ہے اینا اللہ دی راہ دے اندر اخلاص نال لڑدا ہے ایدا مال بھی رب دی راہ دے اندر خرچ ہو جاندا ہے. اور ایک وقت آندا ہے اللہ تعالیٰ ایدی جان اپنی بارگاہ اندر قبول کر دے نے اللہ تعالیٰ اینو شہادت دا مقام عطا کر دیندے نے. فرمایا اپنا مال رب دی راہ دے اندر قربان کر دین والا اپنی جان رب دی راہ دے اندر قربان کر دین والا فرمایا اے بندہ ایس مہینے دے نیک اعمال دے اجر نو پہنچ سکدا ہے باقی دوسرا کوئی بندہ اس مہینے دے نیک اعمال دے اجر و ثواب نو نہیں جے پا سکدا. کنی عظمت ہے کنا مقام ہے. مگر ایسا سمجھے ہے یہ صرف کھیل تماشے دے دن نے شاپنگ کرن دے دن نے کوچا و بازار دے اندر آوارہ گردی دے دن نے استغفر اللہ معاذ اللہ ثم معاذ اللہ. نا امام کائنات ارشاد فرماندے نے فرمایا ما من ایام احب الی اللہ العمل فیہن من هذه الایام قیل ولا الجہاد فی سبیل اللہ قال ولا الجہاد فی سبیل اللہ الا من خرج بنفسہ ومالہ ثم لم یرجع حتی طہارک محجت دمہ. سرور کائنات علیہ السلام فرماندے نے اور اللہ دی راہ دے اندر نکلن والا مجاہد اپنا مال رب دی راہ دے اندر قربان کر دے اپنی جان رب دی راہ دے اندر قربان کر دے اللہ دی راہ دے اندر ایدہ مال بھی کم آ گیا ایدی جوانی بھی کم آ گئی. فرمایا اللہ تعالیٰ اینو جنہ اجر عطا کرنگے اللہ رب العزت ایدے مساوی
انہاں دناں دے اندر نیکی کرن والے ہر مسلمان نو اجر و ثواب عطا فرما دین گے۔ انہاں دناں دی قدر نو جانیے، انہاں دناں نو ضائع نہ کریے، اور انہاں دناں وچوں اللہ سبحانہ و تعالی جیڑے دن سب تو زیادہ لوگاں نو جہنم تو آزاد کر دے نے، او ذوالحجہ دی 9 تاریخ ہے، یوم عرفہ، عرفے دا دن، معرفت دا دن، رب دی پہچان دا دن، اور جڑے دن اللہ تعالیٰ جنہاں نو توفیق عطا فرمائے وہ حج واسطے جاندے نے تے عرفات دے میدان دے اندر قیام کردے نے یوم عرفہ 9 ذوالحجہ۔ آپ دی حدیث مبارک ہے سنن ابن ماجہ، ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا، طاہرہ مطہرہ محدثہ مفسرہ زاہدہ عابدہ عاتقہ، کائنات دے ہر مومن دی ماں محترمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی، اور جدے سینے اندر نبی پاک دے صحابہ دی محبت نہیں، آپ دے اہل بیت دی محبت نہیں، آپ دی ازواج دی محبت نہیں، سارے سال دے سب تو زیادہ برکت والے دن اور سب تو زیادہ عظمت والا جمعہ سرور کائنات دے منبر نو گواہ بنا کے کہنا وہ بندہ کدے بھی مسلمان نہیں ہو سکتا۔ اللہ تعالی سانو صحابہ دی محبت عطا فرمائے، اللہ تعالی سانو آپ دے اہل بیت نال پیار دی توفیق عطا فرمائے، اللہ تعالی ساڈے سینیاں دے اندر آپ دیاں بیویاں ہر مومن دیاں ماں اللہ تعالیٰ انہاں دے احترام دی توفیق عطا فرمائے۔ کون ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا جنہاں دے بارے سرور کائنات کو پوچھیا گیا اللہ دے پیارے حبیب علیہ السلام تانو رب دی زمین تے موجود تمام مرد تمام عورتاں انہاں وچوں سب تو زیادہ محبت کدے نال ہے؟ صحیح بخاری دی حدیث فرمایا سوال کرنے والے منو ساری کائنات اندر سب تو زیادہ پیار اپنی بیوی عائشہ صدیقہ نالے رضی اللہ عنہ۔ آج کوئی اپنی بیوی دی ڈیمانڈ پوری کرے، بیوی دے آکھے لگ جائے، وہ دی گل نو مان لے تے اسی کہنے ہیں یہ بیوی تھلے لگ گیا ہے نا، آپ دی حدیث مبارک ہے فرمایا خیرکم لأہلہ وَأَنَا خَيْرٌ لِأَهْلِي، فرمایا لوگوں تواڈے وچوں سب تو اچھا بندہ ہووے جیڑا اپنی بیوی واسطے اچھا ہے، اپنے بچیاں واسطے اچھا ہے، اور میں رب دا رسول کل ساری کائنات وچوں سب تو زیادہ اپنے اہل و عیال واسطے اچھا۔ اسی بار اخلاق محبت پیار ملن ساری مٹھاس شرینی والی گفتگو تے گھر پہنچدیاں ڈنڈا موڈے تے رکھ لینے ہیں بیوی واسطے بچیاں واسطے نا، یہ آپ دی سیرت نہیں، آپ دا کردار نہیں۔ سوال کیتا گیا ساری کائنات وچوں سب تو زیادہ تانوں کدے نال محبت ہے تے جگاں دے پیر فرماندے نے مینوں اپنی زوجہ عائشہ صدیقہ نال محبت ہے رضی اللہ تعالی عنہ۔ تے سرور کائنات دے صحابی اگلا سوال کرتے ہیں اللہ دے پیارے نبی علیہ السلام میں عورتاں والوں نہیں پوچھیا، میں تے پوچھ رہا وَمِنَ الرِّجَالِ بندیاں میں جو سب تو زیادہ کدے نال محبت ہے تے سرور کائنات فرماندے نے ابو بکر، مینوں بندیاں وچوں عائشہ دے باپ ابو بکر نال سب تو زیادہ محبت ہے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، اور میرے پیغمبر دی محبت دا مرکز نے، میرے نبی دی محبت دا محور نے، جڑا انہاں نال محبت نہیں کرتا کبریائی دی قسم ہے کدے بھی وہ بندہ مومن نہیں ہو سکتا۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اے دنیا کے حکمرانوں سنو، اے زمین کے اطراف کے حاکموں دیکھو، تم جو بہتوں پر حکمرانی کرتے
اور رعایا کی کثرت پر فخر کرتے ہو کان درو۔ حکمت، فہم و فراست اور کمال قدرت سب اسی کی ہے۔ یہ چاند، ستارے، سورج، کرنیں، دن رات سب اپنی کمالیت کے جوہر جو دکھاتے ہیں، یہ سب میرے رب کی مہربانیاں ہیں۔ رب ذوالجلال کی قدرت کے جب چشمے پھوٹتے ہیں تو پھول، کلیاں، باغیچے، گلشن، ہریالی، پودے، یہ دھرتی کے سب نظارے، یہ دریا و سمندر، یہ ندیاں اور نیلے پانی کی آب اشارے، یہ نظام ہستی کو چلانے والے، میری سب دعائیں، التجائیں، مسکراہٹیں، محبتیں سب رنگ لائیں، اور پھر چہروں پر خوشیوں کے گیتوں کی ہو مہکار، تو ہر دل سے نکلے میرے رب کی ہیں مہربانیاں۔ ہم نے کی دعا، اسی نے سنی التجا، یہ سب اسی کی حشمت کا کمال ہے، جو پتھر میں بسنے والے کیڑے کو کرتا ہے روزی عطا۔ ہم سبوں کا پالنہار، جس نے پرندوں کو گنگنانے کی قوت بخشی اور لبوں پر آنے والی صدائیں، یہ سب ہیں میرے رب کی مہربانیاں۔